اگر کوئی بندہ کہندا ہے میرا پیارا ہاتھ کڑی دے اندر آ گیا ہے، کوئی پرچہ ہو گیا ہے، نجائز گرفت اندر آ گیا ہے، نجائز سزا دے اندر چلا گیا ہے، جیل دی قید اندر چلا گیا ہے، اگر کوئی میری ماں بہن کہندی ہے اللہ پاک نے بیٹے بیٹی دی امید لگائی ہے، اے دے واسطے اللہ راواں نو آسان کر دے، میں ڈاکٹراں کولوں بچ جاواں، آپریشناں تو بچ جاواں، اے جڑا ذکر دسن لگا اینو پڑھنا تیرا کام ہے، اللہ پاک اپنی رحمت فرمائے گا۔ جیڑا بندہ آندا ہے میں مصیبتاں دے اندر آ گیا، بڑیاں بڑیاں مصیبتاں دے پہاڑ میرے سامنے آ گئے نے، رزق دے معاملے اندر کمی آ گئی ہے، اولادی معاملات دے اندر، رشتہ داری معاملات دے اندر کمی آ گئی ہے، اس پڑھائی تے ذکر نو کرنا تیرا کام ہے، اللہ زندگی دیاں ساریاں مصیبتاں دیاں ہتھ کڑیاں توڑ دین گے۔ وظیفہ پتہ کیڑا ہے؟ سننا ذرا وظیفہ کیڑا ہے؟ قرآن پاک دے اندر فرمایا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اے پڑھنا تیرا کام ہے، اللہ آپریشنہ والے راستیاں تو بچا دے گا، اے پڑھنا تیرا کام ہے، اللہ جیلاں دے اندر نجائز مقدمات نو دور اللہ پاک فرما دین گے، اے وظیفہ پڑھنا تیرا کام ہے، اللہ تیری زندگی اندروں اس طرح جویں مکھن چوں وال کڈی دائے اس طرح دکھاں نو کڈ کے اللہ سکھاں والی تے آرام والی آسانی والی زندگی عطا فرما دین گے۔ ایک قرآن پاک دے اندر ایک واقعہ ہے، ایک رب دا پیغمبر گزریا ہے جنہ دا نام ہے جناب یونس علیہ السلام۔ او قوم دے نال نہ کوئی تلخی ہوئی تے رب کولوں عذاب منگیا، او ناراضگی غصہ ہوئی، جناب یونس علیہ السلام نہ آ گئے نے، قوم نہ ناراض ہو کے قوم چوں نکل کے آ گئے نے، وہ کشتی اندر سوار ہو گئے نے تے کشتی جڑی ہے نا درمیان چ جا کے وہ ڈولے کھان لگ پئی۔ کشتی دا ملا کہندا ہے ہن اے دا اکو ہی حل ہے بچن دا کہ ایک بندہ اپنی جان دی قربانی دے، وہ نکل جائے تے باقی ساریاں جاناں محفوظ ہو جان گیاں۔ ہن کون جان دین واسطے تیار ہے؟ ہن کشتی دا ملا کہن لگا کہ انج کرنے ہاں کرہ پانے ہاں، نام لکھنے ہاں تے جدے نام دا کرہ نکل گیا او لہذا سمندر اندر دریا اندر چلا جائے، باقیاں دیاں جاناں تے بچ جان گیاں۔ تے جدو کرہ پایا گیا تے کرہ نکلیا رب دے پیارے پیغمبر جناب یونس علیہ السلام دے نام دا۔ جدو کرہ نکل گیا جناب یونس علیہ السلام نے چھلانگ لگائی ہے دریا دے اندر، آسمان تو آواز آئی ہے، مچھلی نو رب نے حکم کیتا ہے مچھلیے میرا بڑا پیارا پیغمبر یونس آ رہا ہے، ذرا منہ ذرا کھول کے رکھیں تے ایک ہی لقمہ بنا کے ذرا اپنے پیٹ دے اندر جا کے لے جائیں۔ اے مچھلی آئی ہے، مچھلی نے منہ کھولے ہے، جناب یونس نے چھلانگ لگائی ہے تے مچھلی نے ایک لقمہ بنایا تے اپنے پیٹ دے اندر جا کے نگل گئی ہے، ثابت دا ثابت لے گئی ہے۔ ہن اینا اندھیریاں دے اندر جناب یونس علیہ السلام نے کی کیتا ہے؟ آئیے ذرا سنیے اللہ پاک دے قرآن اندروں میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جناب یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندر چلے گئے، ایسی جیل اندر چلے گئے جدا کوئی گیٹ کیپر کوئی نے، ایسی جیل اندر چلے گئے جتے پیسہ کوئی نہیں چلدا، سفارشاں کوئی نہیں چل دیاں، ایک تے رات دی اندھیری دا اندھیرا ہے، ایک پانی دیاں تیواں دا اندھیرا ہے، ایک مچھلی دے پیٹ دیاں تیواں دا اندھیرا ہے۔ اینا تیواں اندر جناب یونس پیغمبر بڑے پریشان تے غم صدائے۔ ان جناب یونس علیہ السلام نے کی کیتا ہے؟ پکارے آدم علیہ السلام نو نہیں پکاریا، نہیں موسیٰ عیسیٰ نو پکاریا، نہیں کسے دربار والے رخ کیتا۔ اینا اندھیر کوٹھنیاں اندر جناب یونس علیہ السلام کی کر دینے فنادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین فاستجبنا له ونجیناہ من الغم وکذالک ننجی المؤمنین۔ دے اندر جناب
جناب یونس نے کی کہ آئے لا الہ الا انت، اللہ تیرے تو علاوہ مشکلہ ٹالن والا کوئی نہیں، اللہ تیرے تو علاوہ اینا اندھیر کوٹھنیاں اندروں نجات دین والا کوئی نہیں، اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا، اللہ اگر تساں ایتھوں رہائیاں عطا نہ کیتیاں اساں تے ظالماں دے اندروں لکھے جاواں گے لا الہ الا انت۔ ہن یونس پیغمبر نے پکارے ہے مچھلی دے پیٹ تے پانی دیاں تہواں اندر جا کے، کتنے کروڑا میل سفر ہے، ارباں کرباں میل سفر ہے آسماناں دا، آسمان والے رب نے اتھے بہ کے یونس دی اس دعا تے ذکر تے پڑھائی دی برکت دے نال یونس دی دعا نو سن کے کی فرمایا ہے، فرمایا ہے وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ، اے میرے یونس پیغمبر آ جا میں تیریاں دعاواں نو سن لے آئے، اپنی صلح ہو گئی ہے، تو پکارے مینوں بڑے پیارے انداز اندر جیڑا ذکر جیڑی پڑھائی کر کے تو مینوں پکارے آئے، آسمان والے رب نے فرمایا اے مچھلی بڑے آرام دے نال جویں اندر لے کے گئی ساں ایویں ہی سمندر دے کنارے تے میرے یونس پیغمبر نو رہائیاں عطا کر دے۔ اللہ پاک نے یونس علیہ السلام نے مینوں دسو اس تو وڈی جیل کیڑی ہے؟ مچھلی دا پیٹ اس تو وڈی جیل دنیا دیاں جیلاں تے شے ہی کوئی نہیں۔ اگر نجائز مقدمے اندر میرا ویر آ گیا پریشان نہ ہو، 10 جڑا حوالات اندر باندھے جیل دیاں سلاخاں اندر باندھے انہوں کو جا کے پڑھے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ احمد بھائی عمران خان نوں دس دیو جا لا الہ الا انت، بھائی عبدالخالق صاحب دس دیو، وظیفے دی بڑی برکت ہے انشاءاللہ الرحمن، اللہ پاک کرم فرما دے گا، اللہ پاک سارے مسلمانہ تے اپنے خاص رحمت تے کرم فرما دے۔